نواں نبی پچھوں جگتے آ کوئی نہیں سکدا، نواں نبی پچھوں جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نوں پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما۔ حضرات و حاضرین و سامعین، مختصر پروگرام گلدستہ خطباء ختم نبوت اہل حدیث، الحمدللہ اسی ایک گروپ بنایا علماء اکرام دا، نوجوان خطباء دا، 7-8 علماء اکرام نے عشاء تو بعد 37 SP دے اندر بھی انشاءاللہ پروگرام ہوئے گا، جس پروگرام دے اندر محترم قاری احسان لائی صاحب اور قاری شفیق الرحمان صدیقی صاحب انشاءاللہ انہوں نے خطابات ہوں گے، اور میرا بیٹا حافظ عبدالکریم نجمی جو کہ قدس مسجد کے اندر امام ہے، انہوں دے کول بھی پروگرام ہے جہدے اندر محترم قاری نفیس الرحمان حسنی والحسانی اور میرا بڑا بیٹا حضرت مولانا قاری عبدالقیوم نجمی انشاءاللہ قدس مسجد کے اندر بھی عشاء تو بعد بیانات ہوں گے۔ یہ مختلف مساجد کے اندر مختلف پنڈاں کے اندر پروگرام رکھا گیا، یہ علماء اکرام اور گلدستہ خطباء ختم نبوت اہل حدیث انشاءاللہ یہ نوجوان علماء کریا بستی بستی جا کے انشاءاللہ اللہ دے دین اجاگر کریں گے، اللہ دا قرآن سن گے، قرآن سنان گے، اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان پیش کریں گے۔ اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، سپیکر بھی تھکیا تے بابا بھی تھکیا، سپیکر کرانٹ بھی ماردا بلان بھی پھڑدا جے، یہ حبیب الرحمان محمدی فیس بک تے بڑا بولدا دے، سپیکر تے بولدا نہیں تیرا، میرے کو اتنی تقریراں نے، اینو بلا کھول تھوڑا جہا سپیکر ہن قرآن سناواں۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ اللہ پاک نے سارے نبیاں نو توجہ کریا جے ہن زیادہ ٹائم نہیں، ایک دو آیتاں قرآن دیاں پڑھ کے اجازت چاہواں گا۔ اللہ پاک نے سارے نبیاں نو ایک ایک تاج عطا فرمایا نبوت دا، جدوں میرے تے توڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی واری آئی مالک نے دو تاج رکھے ایک نبوت دا تاج رکھے ایک ختم نبوت دا تاج رکھے میرے نبی تو بعد کوئی نبی کوئی نہیں نہ کانا بے ایمان دجال کذاب کوئی نہیں آجڑا مرزا غلام احمد قادیانی جھوٹا بے ایمان ہے کوئی نہیں نبی میرا نبی سچا نبی ہے میرا نبی آخری نبی ہے میرے نبی فرماندے لا نبی بعدی انا خاتم النبیین لا نبی بعدی میں آخری نبی ہوں میرے بعد کوئی نبی نہیں میں خاتم النبیین نبی ہوں اللہ تبارک و تعالیٰ دا قرآن سنیا جے قرآن دی زبانی دساں اللہ پاک فرماندے نے میں اپنے نبی نو جہان دی رحمت بنا کے بھیجیا ایک جہان دی رحمت نہیں جہان دی رحمت فرمایا جن نے بھی جہان نے اس تو مراد میرا نبی خاتم النبیین عالم دنیا اے دا بھی میرا نبی خاتم النبیین عالم برزخ دے اندر بھی ہوتے بھی میرے نبی دی ختم نبوت ہوئے گی ایتھے بھی پڑھنا لا الہ الا اللہ محمد رسول اللہ جدو قبر دے اندر جانا ادو ہی میرے نبی دے متعلق پوچھیا جانا مر ربو کا ما دینو کا من نبیو کا مرزا قادیانی بے ایمان دے متعلق تواڈے کول سوال نہیں ہونا پوچھیا جانا کیڑا تیرا نبی ہے تے تو آکھنا نبی جی محمد صلی اللہ علیہ وسلم قیامت دا دن ہونا ہوتے بھی میرے نبی نے کم ہونا سارے نبیاں رب نفسی رب نفسی کہنا ہے پر صدقے جاؤں جدو میرے تے توڑے پیر مرشدیاں واریاں ہوئیاں انہوں نے کہنا رب امتی تائیں بابا جی سمسام رحمت اللہ علیہ فرماندے نے رب نفسی آوازاں ایک پاسے رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے ایک کشتی دا دامن ایک پاسے علیہ السلام ایک کشتی دا دامن ایک پاسے سارے جگ دا بہانا ایک پاسے شان یاسین دین پاک دائے شان یاسین دین پاک دائے اوتے مرشد سارے جگ دائے شان یاسین دین پاک دائے اوتے مرشدی سارے جگ دائے کوئی نبیان دے کوئی امت دے حق بدعا کردہ یہ تے سینے نال لگان ایک پاسے او دیاں جگی تمام پنیانی او دیاں جگی تمام پنیانی سن کے کلمہ پڑھ لے اکنی او دیاں جگی تمام پنیانی سن کے کلمہ پڑھ لے اکنی رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے سارے جگ دے پاپی ایک پاسے سمسان مانا ایک پاسے مخلوق خدا دین ایک پاسے مخلوق خدا دین ایک پاسے میرا محبوب ربانا ایک پاسے سارے جگ دی ترتیب ایک پاسے سارے جگ دی ترتیب ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وضوحا دیاں چمکاں
ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے وضحا دیاں چڑھ دے سورج نو آندے نے وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی وضحا دیاں چمکاں سورج دیاں وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سے آجڑی چھا گئی رات اندھیرا ہو گیا واللیل سے آئی ایک پاسے زلفاں سجان ایک پاسے واللیل سے آئی ایک پاسے زلفاں سجان ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربان ایک پاسے اللہ پاک فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین میرے نبی نو اللہ نے جہانہ دی رحمت بنایا تے تائی میرا بابا تڑپدا پھر دی روح کہندا ہے اے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانہ دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے والدین شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو چند جو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانہ دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جنہیں برساتی نے ڈڈیاں پھرن پیر جگتے جنہیں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں وڈیاں پر روڑاں کلمہ پڑھا کوئی نہیں سکدا پر روڑاں کلمہ اور مرزے بیمان قادیانی نے کنے پتھراں کلمہ پڑھایا پر روڑا کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئن ہمار آیا نواں نبی پچھو جگتے آ کوئی نہیں سکدا نواں نبی پچھو جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا اس واسطے اللہ پاک فرماندے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اور ساری دنیا دے لوگوں مینوں اللہ پاک نے سارے جہان وال رسول بنا کے بھیجیا ہے سارے جہان وال نبی بنا کے بھیجیا ہے میں پوری کائنات نبیاں جنہ دا نبیاں انساناں دا نبیاں حیواناں دا نبیاں میں جانوراں دا تے پرندیاں دا نبیاں قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا
فرمایا میں سارے لوگاں والا تمام لوگاں والا اللہ دا نبی بن کے آیا رسول بن کے آیا کہ میرے اللہ پاک فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولكن اکثر الناس لا يعلمون اس واسطے میرے عزیز کتے میرا مالک کہہ رہا ہے میں اس دین مکمل کر دیتا لیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک فرماندے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرا نبی دی ختم نبوت تے بھی ایمان رکھنا ہے نبی دی نبوت نو بھی مننا تے نبی دی ختم نبوت نو بھی مننا ہے نبی خاتم النبیین میرے نبی تو بعد کوئی نبی نہیں جمیں اگے میرا بیٹا کہہ رہا سی عبدالکریم نجمی کہندا سی میرے نبی تے درود پڑھیا کرو کی پڑھیا کرو کی پڑھیا کرو اٹھو نی سیو پڑھو درود حضرت ہوئے اٹھو نی سیو پڑھو درود حضرت جس دسیاں راہ اسلام والا نیتے پوجنی سی اسی گو متا بھولیا رہنا سی راہ قرآن والا نال پوجنا سی اسی دیوتیاں نال پوجنا سی اسی دیوتیاں نام جپنا سی رام رام والا اللہ پاک دا بہت احسان ہویا اس امت خیر الانام والا وجہ ڈنکا اسلام دا چاکے اندر کفر شرک والے کھمب توڑ دیتے جڑے خندم بت پوج دے سی موہنا دے کفر دی موڑ دیتے ہویا خادم جوئے تے چوریاں دا مٹکے پن شراب دے روڑ دیتے ہویا امن امن سی وچ دنیا ہویا امن امن سی وچ دنیا رشتے اللہ دے نال جوڑ دیتے اللہ پاک دے کولو دعا ہے کہ اللہ پاک سانو اپنے محبوب پیغمبر دی ختم نبوت نو مان کے تسلیم کر کے اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے آپ بھائی عبدالرحیم رحمانی گگو منڈی تو رحمانی سی ڈی سینٹر والے اینڈ اسلامی کتب خانہ اپنا ریل اسٹیشن بازار گگو منڈی مین اڈے دے اتے انہاں دی دکان یہ بھی اتوں شریف لے آئے پروگرام ریکارڈ کیتا ہے انہاں کولو اپنے تقریراں جڑیاں نے پروگرام قاری احسان لائی صاحب دے میریاں تقریراں وہ لوگ جن بھی ملک دے جید علماء کرام نے سارے علماء کرام دیاں تانوں تقریراں نعتاں تلاوتاں انشاءاللہ تانوں انہاں کولو ملن گیاں یوٹیوب تے تسی کڈو میرے بیان کڈو قاری احسان لائی صاحب دے کڈو جڑے مرضی امام خطیب دے تسی یوٹیوب تے کڈو انہاں دا اسلام رحمانی سی ڈی سینٹر اینڈ اسلامی کتب خانہ اسٹیشن بازار گگو منڈی بھائی عبدالرحیم رحمانی صاحب انشاءاللہ وہ باقی عشاء تو بعد جڑے پروگرام نے وہ بھی انشاءاللہ ریکارڈ کریں گے انہاں نال رابطہ کریا کرو انہاں کو پروگرام لیا کرو اللہ پاک بھائی عبدالرحیم دیاں محنتاں قبول فرمائے انہاں نے تہاڈا پروگرام تسی تے جڑے ساتھی تشریف لے آئے جے اللہ قبول فرما لے انہاں نے تہاڈا پورے ملک دے وچ تہاڈا پروگرام سنا دیتا ہے اور ڈائریکٹ براہ راست تہاڈا پروگرام جا رہا ہے وہ سن رہے دنیا گھراں وچ بیٹھ کے انشاءاللہ تعالی جو کوئی بس وچ بیٹھا ہے انہیں بس وچ آن کیتا ہے وہ فیس بک تے وہ بس وچ بیٹھا سنی جاندا ہونا کہ اوتھے نجمی گجی جاندا اوتھے قاری احسان لائی صاحب اللہ دا قرآن پڑھی جاندے اس واسطے انہاں واسطے بھی دعا کرنی اللہ پاک انہاں نوں مزید انہاں دے سٹاں لگیاں سی اللہ مزید صحت تندرستی عطا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین